بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ پنجابی کہانی دے اج دے نویں ایپیسوڈ چ جی آیاں نوں آکھنے تہانوں۔ ویورز، اج دوسرا پارٹ اے۔ بادشاہ بابے نوں جدوں تھک جاندا منا منا کے، تے اخیر اوہ منہ تے ہتھ مار کے کہندا کہ بادشاہ، بابا، میں اپنے پیو دے تخم چوں نہ ہوواں، ایہہ بادشاہ دی زبان اے تیرے نال۔ اور بادشاہ اوہ کیہڑا جیہڑا اپنی گل نہ ویائے۔ اگر میں تیرے کول وظیفہ نہ لیا تے آکھیں کہ جا توں اپنے پیو دے تخم چ کونی، جا نکل جا۔ بادشاہ دے دربار چوں بابا اپنی سوٹی دے نال، کمزور جیہا تے بابا سی، ٹیکدا ٹیکدا باہر جاندا، کھوتا ملدا اوہدا جیہڑا اوہناں رکھیا سی، اوہ لیندا کھوتا تے اپنا سفرے پے جاندا اے۔ بادشاہ اپنے جاسوساں نوں آہندا کہ ایہدا پتہ رکھو، ریاست ساڈی سلطنت چوں باہر نہ جائے، مینوں پل پل دی خبر چاہیدی اے ایہدی۔ اپنے کماں چ لگ جاندا بادشاہ۔ ویورز، مہینہ لنگھدا، دو لنگھدے، تن لنگھدے، اوہ کوئی اپنا شیو شو، خط شت نہیں کراندا، اپنے وال سر دے وی چھڈ دیندا، وڈے کیس کر لیندا اے، داڑھی وی ودھن دیندا اے۔ جدوں بندے نے اس طرح کلین شیو ہوئے، صاف ستھرا ہوئے، ہور چیز ہوندی۔ جدوں مطلب وال شال، مچھاں، داڑھی، سر دے وال ہور، اوہنے چنگا اپنا روپ بہروپ بدل لیا۔ اوہنے اپنا پوری طرح اچھی طرح بھیس بدل کے، جے وال کالے ہن تے چٹے کر لئے، جے چٹے ہن تے کالے کر لئے، تے انج مڑاسا جیہا سر تے بنھ کے تے بھیڑی جیہی سوٹی پھڑی، بھیڑا جیہا کھوتا لیا تے اوہ وی اوسے راہ۔ پتہ تے اوہنوں ہے سی جاسوس نوں کہ بابا، جاسوس آہندا سی بابا کیہڑے تھاں رہ رہیا۔ اوتھے تر گیا تے گیا۔ اس ٹائم جدوں شام the time سی، ایس طرح ای جس طرح اوہنے شروع کیتا، رینڈملی کوئی مسافر پردیسی خانہ بدوش اے، اوہ لنگھدا لنگھدا عین جدوں رات دا نھیرا شروع ہو گیا تے اوہدی جھونپڑی دے باہر بابے دے جا کے، بادشاہ جیہڑا بھیس بدل کے انج فقیر جیہا بن گیا سی، تے باہر جا کے نا جھونپڑی دے جا کے کر کے آواز پیدا کر کے اوہنوں متوجہ کردا۔ بابا جھونپڑی توں باہر آندا تے آہندا، بزرگو، گل ایہہ آ، ایہہ نال دے ملک توں سفر کردا کردا ایتھوں لنگھنا ہاں پیا تے رات ہو گئی بتھیری تے جسم چ طاقت کونی رہی، بھکھا وی سویر دا واں یا کل دا واں، تے رات وی گزارنی اے تے روٹی دا تے پانی دا وی کچھ اگر ہو جائے، تہاڈی مہربانی، احسان اے، یاد رکھاں گے۔ اک رات سون دوو ایتھے اگر جگہ ہے تے نالے کچھ کھان نوں دے دو۔ اوہ بابا جناب آہندا کہ آ جا پتر، آ جا۔ اوہنوں جگہ دیندا اے، بسترا کر کے دیندا کہ لے توں ایتھے سوں جا، نالے روٹی پانی جیہڑی وی اوہدی توفیق ہوئے اوہنوں دے چھڈدا اے۔ سویر نوں بابا جدوں اپنے ٹائم نال اٹھدا اے، جدوں بادشاہ اپنے ٹائم نال اٹھدا اے تے ویکھدا اے کہ بابا اپنی منجی تے کونی، باہر نکل کے ویکھدا اے کہ اوہ دور نا ماڑی جیہی کہاڑی سی، بابا جیہا تے ہے وچارا، تے اوہ لکڑ نوں سٹاں مار جے کچھ بالن بالن لئی پیا تیار کرے نا۔ تے اوہ بادشاہ جیہڑا ملنگ ٹائپ، فقیر ٹائپ یا خانہ بدوش یا مسافر بنیا ہویا سی، جا کے کہندا، بزرگو، تسی میرے تے احسان کیتا اے تے اراں کرو، میں تہاڈا کوئی ہتھ ونڈا دینا۔ اوہدی تھاں تے اوہ لکڑیاں پھڑ کے چیردا وڈھدا، اوہنوں بالن بنا کے دیندا، آہندا کہ ہور، آہندا، پتر، میں ذرا آبادی ول جانا سی، تھلے پہاڑی جیہی سی تے رہندا ہونا، اوتھوں کو تیرے جوگے دال روٹی دا آٹے دا بندوبست کرنا سی۔ تے آہندا، مینوں دیو پیسے یا دینار درہم جو وی ہے سی، میں تہانوں لیا دینا۔ تسی بزرگ ہو، تسی ضرور ایویں اینا کشٹ کرو گے۔ اوہ جاندا بزرگ اپنا ویورز اوتھے آبادی جاندا، مارکیٹ جتھے کو ہوئے گی اس دور دی، اوتھوں آٹا، سبزی، مرچاں، دھنیا لیا کے اوہنوں دے چھڈدا اے۔ تے آہندا، بابا جی، اگر تسی برا نہ مناؤ تے اج میں تہانوں اپنے ہتھاں نال روٹی نہ بنا کے کھواواں، تسی وی کدی ایہو جیہا ذائقہ نہیں لیا ہونا۔ ویورز، اچھا، اک گل دس چھڈاں کہ بادشاہ ایڈے سوہ نہیں ہن ہوندے۔ ایسے ایسے خاندانی بادشاہ ہوندے ہن ویورز کہ اوہناں نال کوئی اپنا فیلڈ دا کم وی سکھیا ہوندا سی۔ تہانوں میں اگلی واری اک کہانی، اک بادشاہ دے فیلڈ دے کم سکھے دی وی کہانی انشاءاللہ سناواں گا۔ تے جناب، اوہ روٹی کھان پکان دا تے عام جاچ ہوندی سی بادشاہاں نوں، ایڈے تن آسان نہیں سن۔ جے تن آسان ہو جاندے، فیر اوہناں دے اتے دوسرے بادشاہ قبضہ کر لیندے سن، کیونکہ مہینیاں دی اوہناں دی مہماں ہوندیاں سن۔ ایڈے وچارے کوڑھ ہون تے فیر تے بادشاہت نہیں ہوندی۔ اوہ جناب، اوہنے بہترین، ظاہر اے بادشاہ سی، بادشاہی دربار تے بادشاہی کھانے گجھیا سی۔ اوہنے ایڈا لذیذ کھانا بنا کے کھوایا اوہنے، جناب، اوہ تے انگلیاں چٹے پئے بابا۔ اوہ اچھی طرح متاثر کر کے تے ایہو جیہا ٹائم اوہنے کر لیا، پہلاں بالن وڈھن چ، فیر مارکیٹ جا کے، فیر کہ اگلے دن دی فیر دیر کر کے نا تے شام پا لئی کہ نہ بابا آکھن جوگا جا، نہ ایہہ جان جوگا۔ اگلے دن فیر اٹھیا، انج بالن چیریا، سبزی لیاندی بنا کے، آہندا کہ بابا جی، اک درخواست کر لاں؟ آہندا، کر پتر۔ کہندا، بابا جی، زندگی انج ای پئی گزردی سی، نہ کوئی میرا کوئی جی اے، نہ کوئی میرا رشتے دار جیوندا اے تے نہ میرا کوئی کم اے۔ تے اگر تسی اجازت دوو تے مینوں تہاڈا سبھا اچھا لگا، نیک لوک ہو تسی، تے مینوں وی اجازت دیو، تہاڈے قدماں چ پیا رہواں گا، تہاڈے کوئی خدمت کر لاں گا، تہانوں کوئی روٹی پکا دیا کراں گا، تے دنیا چ ہے تے کوئی نہیں میرا۔ تے مینوں تہاڈے چ الفت نظر آئی، محبت نظر آئی، شفقت نظر آئی، مینوں تے تہاڈے چ پیو ای پیا نظر آندا اے۔ تے میں تہاڈے کول ای رہ جاواں۔" "پتر، میرے کول رہ جا۔" اوہ بابے نوں وی تھوڑا جیہا پسند آ گیا اوہدا رویہ کہ اچھا، تابعدار بچہ اے۔ ہن تے جناب اوہنے بابے دے سر نوں تیل شیل لانا، چسنا کرنا، مالش کرنی، کٹنا نپنا کرنا، روٹی پکا کے دینی کرنی، بالن لیا کے چیر کے، جناب پورا پروٹوکول بابے نوں اوہنے دینا کرنا۔ ایس طرح ای مہینہ لنگھ گیا، دو لنگھ گئے، تن لنگھ گئے۔ اک دن اوہ بابا بیمار ہو گیا تے آپے ای آہندا اے کہ پتر